بغداد دے اندر ایک بچہ یتیم ہو گیا. بغد قرآن دیا عظمتاں دے محافظ بن جو رنجیت سنگھ ساڑے پنجاب دا کسے دور چ حکمران گزریا. انہیں اپنی میٹنگ بلائی تے اپنے وزیرانو کہہ لگا او رب دا قرآن بدلیے, مسلمانہ دا قرآن بدلیے, زیران دیاں زبران کر دیئے, زبران دیاں زیران تے زیران دیاں پیشاں بنا دیئے, ادھر دے ورک ادھر لگا دنیا, ادھر دے ورک ادھر لگا دنیا, آؤ قرآن بدل دیئے. ایک وڈیرہ جب بابا اٹھ کے کھلو گیا, انہیں آکھیا تو چلا ہو گیا ہے, ایتھے ابو جال کو عربی ہو کے قرآن نہیں سی بدلیا, تو پنجابی ہو کے کی میں بدلے گا. تے بابا بول کے کہہ لگا چلیا ورکیاں چو تے بدل لمے گا, سینیاں چو کون بدلے گا, انہا سینیاں چو قرآن کون بدلے گا. اللہ نے قرآن دی حفاظت سینیاں نل کی تھی. 6 سال دا بچہ بھی حافظ قرآن ہے تے 90 سال دا بابا بھی حافظ قرآن ہے. کون قرآن نو مٹاوے, کون صاحب قرآن دیاں عظمتاں دے اتے حملہ کرے. گرامی قدر حضرات, ایتھے بچہ مسلمان دے, مسلمانہ دا بچہ قرآن تے صاحب قرآن دیاں عزتاں دا پہرے دار ہے. کرام بیٹھ داری یہ بھی میں پڑھ دینا جی, اے بول دے نہیں آج پہ سبحان اللہ, تو میں کیویں پڑھ دوں. صدقے جامع توڑی ٹھنڈی جی سبحان اللہ, تو ایک باری ہور اچھا بولو سبحان اللہ. محسوس نہ کرے جی کہ میں بار بار کہہ رہے ہیں, نہیں تو سب واقعی سبحان اللہ فرمائی. خطیب نا میرا دل کرتا ہے جب تک میں بولتا رہا تسی بھی حضور دے ذکر تے سبحان اللہ کہہ دے رہو, میں بھی ثواب سمیٹ کے جاؤں, تسی بھی ثواب سمیٹ کے جاؤ. قاری صاحب قبلہ فرما رہے, وہ حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھن دا تاجدار تے چشتیاں دا امام, انہاں دا شعر سنا دیو. تے ایک اور بیلی کہہ گیا وہ بھی شعر سنا دیو, دو میں سنا دے وہاں. ایک باری ہاتھ چکے ہو بندہ میں اپنا ہاتھ وکھاوے جڑا شام تو لے کے ہن تک نبی پاک دیاں اڈیکاں کر کے بیٹھا ہے. اے جڑا میں شعر پڑھن لگا نا, حضرت خواجہ غلام فرید ایک دن کوٹھے تے چڑھ گئے, نبی پاک دی سکھ نے, صدر نے, تانگ نے, اڈیک نے, انتظار نے تنگ کیتا کہ مدینے وال منہ کر کے نا تے آواز دے کے تے کہندے نے پڑھاں بھائی. اے او شعر فرما دے جب میں مدینے وال منہ کر کے پڑھیا تے میں اجے کوٹھے تو زمین تے نہیں سایا, سونا مدینیوں میرے بیڑے آ گیا. مدینے والا منہ کر کے فرما دینے آمین ڈھولا کراں بیٹھی زاری, آمین ڈھولا کراں بیٹھی زاری, آمین ڈھولا کراں بیٹھی زاری, ڈھولا کراں بیٹھی زاری, آمین ڈھولا کراں بیٹھی زاری. میں مقیدی مقاواں, میں مقیدی مقاواں, تو جتے ہو میں ہاری, آمین ڈھولا کراں بیٹھی زاری, آمین ڈھولا کراں بیٹھی زاری. اے ہو گئی سرا جی. ہون پنجابی جے دا ترجمہ کریے, پنجابی جے ترجمہ جے کر لینے آؤ کہ یاد تیری دا دیوا پالیا, اے یاد تیری دام دیوا پالیا, انہیں آوی جا پلین زلفاں والیا. ہاتھ کھڑے کر لو, اکھیاں بند کر لو, جیڑا نبی پاک دیاں اڈیکاں لا کے بیٹھا ہے, اکھیاں بند کر کے ہوا نو پیغام دیو, نلے رو رو کے عرضہ کرو آوی جا پلین زلفاں والیا, اے زلفاں والیا, انہیں آوی جا پلین زلفاں والیا. آمی آمی ناچر لامی جان تیرے تو باری, تو اے جان ایمان دلے دو, تُدھ بن میں کس کاری, آوی جا پلین
زلفاں والیا سہ بار چڑی کوٹھے دے تے میں اتری سہ بار ہن تے آ جاؤ کملی والیا تو جتے ہوتے میں ہاری آوی جا بلے زلفاں ہو سکتا ہے کوئی نوجوان ناروبال دا اٹھ کے آکھے آسی صاحب اتنا بڑا جملہ کہ نبی چ رب بول دائے کیا نبی ویچ رب بول دائے اللہ نہ کرے کسی نے جن چمڑ جائے نا تسی شاہ جی کو لے ہونا تو کہنا انہوں جن چمڑ گیا اے نہیں بول دا ویچ جن بول دائے تے کاری صاحب بندے چ جن بول سکتا ہے تے رب نہیں بول سکتا یہ تے ہو گئی عقلی دلیل آؤ ہن میں تانوں قرآن دی دلیل دے اللہ نے قرآن مجید فرمایا اللہ نے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام اپنی بیگم حضرت صفورہ نو لے کے ملک انطاکیہ تو ملک شامل ہجرت فرما رہے اچانک آپ نے دیکھا کہ بیگم نو سردی لگ رہی سردیاں دی یخ رات ہے آپ نے فرمایا صفورہ تو ایتھے بیٹھتے او بھئی اگ بالدی میں تیرے واسطے اگ لے کے آما حضرت موسیٰ کلیم فرما دے میں جو اگ دے قریب جاما میں حیران ہاں کہ اگ ہے دھواں کوئی نہیں اور قریب ہو کے دیکھیا تے اگ ہے سیک کوئی نہیں مزید قریب ہو کے دیکھیا تے اگ ہی نہیں تک نور ہے محفل نور وے چون والے موسیٰ کلیم نے دیکھیا تے نور ہے ان حضرت موسیٰ اس نور وال بڑی حیرت نال دیکھ رہے تے قرآن مجید چ اللہ نے فرمایا قریب ایک درخت تے او درخت بول پیا بھائی درخت بول پیا درخت بھی جو آواز آئی وَمِنَ الشَّجَرَةِ یا موسیٰ انی انا اللہ رب العالمین درخت بھی جو آواز آئی موسیٰ حیران نہ ہو میں تیرا اللہ پہ بولنا جڑا رب العالمین ہے نوجوانوں نہ روباد رہنا بالے ہو جڑا رب درخت وچ بول سکدا ہے اور محمد وچوں بھی بول سکدا وَمِنَ الشَّجَرَةِ اَيَّا مُوسَىٰ اِنِّي أَنَا اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ درخت وچوں آواز آئی میں تیرا اللہ پہ بولنا جڑا رب العالمین ہے تے درخت وچوں بول سکدا ہے تے محمد وچوں بھی بول سکدا ہے ترجمہ کروا کے دیواں حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ کو تسی نہیں بولے نہیں تے کروا میں دینا سی تھوڑا جا حولا بولو باہر آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنا مت کدھر کو شہید نہ ہو جائے نہ میں پہلی باری ناروال آیا نہ تسی پہلی باری سنن لگے ہو میرا ڈرائیور جڑا نا کدے کدے رات نو جدو شاہ جی واپس ٹوڑی ہے نا سفر تو وہ مینوں کہندا ہے حضور سونا ہے نا تے پچھلی سیٹ تے چلے جاؤ میں پوچھاں کیوں وہ کہندا فرنٹ والی سواری سو جے نا تے ڈرائیور نو نیند آ جاندی ہے تے تسی بیٹھے ہو فرنٹ دی مہربانی تسی جاگتے رہا جے تو تسی میرا حوصلہ بتاؤ میں لگے میں اپنے اچھی بیٹھا بھائی اچھا بولو سبحان اللہ علامہ عمر رضا سی صاحب لاہور تو آئے نے کوئی نارووال تو کوئی پسرور تو کوئی کدھرو آئے ان اپنے اپنے علاقے چ جا کے دسنا کہ آسی صاحب ساڑھے کو لوندے تے انہی سبحان اللہ کروا جاندے تے انہوں دے گوانڈی انہوں کو بول دے ہی نہیں اپنی اپنی حاضری لگواؤ تے اپنے اپنے حصے دا بول کے جاؤ سبحان اللہ ایک باری سبحان اللہ بولیے تے جنت ایک درخت لگ دے تے جنت دا درخت کو دنیا دا درخت نہیں ایک گھوڑا سوار گھوڑ سوار 70 سال تک جنت دے درخت دے نیچے دوڑ دا روے نا تے گھوڑا تھک کے گر جائے گا جنت دے درخت دا سایہ ختم نہیں ہوتا ایک باری سبحان اللہ بولیے تے جنت چو او درخت لگ دے آج انہی سبحان اللہ بول کے گھر جاؤ پتہ لگے میں جنت چو باغ لگا کے آئے ہاں اور یار جی دا بحریہ ٹون چا 10 مرلے دا پلاٹ نکل آئے انہوں رات نیند نہیں آؤں دی کہ میں اتنا امیر ہو گیا تے جدہ جنت چو باغ لگ جائے اپنا اپنا باغ لگاؤ تے اچھا بولو سبحان اللہ عارف کری رحمت اللہ علیہ فرما دینے آیا ہے ککھ سوادنا ککھ سوادنا مصری اندر کھنڈا بھی چکھ ڈٹھیاں
چیزانا گلاں نبی دیاں مٹھیاں اینا ساریاں چیزانا لو گلاں نبی دیاں مٹھیاں ایڈا مٹھا بول دے 9 سال دا بچہ لے کے مائی آگئی میرے نبی دیوار گیا تے بچہ حضور دے سامنے بٹھا کے تے مائی دیوار نہ لگ کے رون لگ پئی سید عالم نے بے کے فرمایا بی بی یہ درا کیوں رو رہی میں تے روندے چپ کرا منایا عورت رو کے ہاتھ جوڑ کے عرض کر دی یا رسول اللہ میں روانا تے کی کرا 9 سال دا پتر ہو گیا تے میں ترس گئی ہوں میں کدے ماں آکھے ایڈا باپ روندہ کدے ابو آکھے بہنا روندیاں کدے ویر گلہ کرے سید عالم نے فرمایا بی بی گل کی مائی رو کے کہنے لگی کملی والے میرا پتر 9 سال دا ہو گیا بولدا نہیں ایک گونگا سونیا ہاتھ جوڑ کے کہندی کچھ کروے سونیا واہ مائی تیرے عقیدے تو صدقے جاواں اسی لکھا روپیہ لگا کے کعبہ ویکھن جانے ہیں تے کعبے جا کے رب کو دعاواں کرنے ہیں اس مائی نو کعبہ گھر دے دروازے دے بالکل سامنے لگدا سی پر وہ کعبے نہیں گئی وہ کعبے والد محبوب کو لا گئی کیونکہ مائی دا عقیدہ ایسی سونیا جنہوں تو نہ دے میں انہوں کعبے والا بھی کدو دے دا ہے رب انہوں نے دے دا جنہوں نے مور مدینہ دا تاجدار لگا کے دے وے واہ مائی تیرے عقیدہ مائی ہاتھ جوڑ کے کہنے لگی کچھ کروے سونیا اس طرح کر کے نا میرے نبی نے اس بچے دی تھوڑی دے نیچے ہاتھ رکھ کے نا دا چہرہ اٹھایا تے اکھ وچ پا کے تکیا سو میرے دل دے کر گیا 100 ٹکڑے ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب جاتے ہیں یا انج نہ کہہ لواں اودے ہاتھ وچ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندہ وار بھی نہیں میرے نبی بچے دی اکھ چکھ پا کے بیخ کے تے مٹھا جا بول کے نا تے حضور فرماند نے بولتا نہیں تے بچہ چوپ اج میں تسی نہیں چوپ انجی بچہ بھی چوپ دوسری باری مٹھا جا بول کے نبی کریم علیہ السلام نے فرمایا بیٹا بولیا کرنا انہوں بولیا کرنا نبی کریم علیہ اللہ فرمایا بچہ گلہ کرن لگ پیا ماں دوڑ کے سینے لگا کے کہنے لگی میں 9 سال بلا دی رہیاں بولیا نہیں بے تیرا اپا بلا دا رہا نہیں بولیا بے تیریاں بہنا بلا دیا رہیاں نہیں بولیا اج نبی واری کی میں بول پیا بچہ ماں دے گلے پاواں پا کے رو پیا تے رو کے کہنے لگا ماں بلایا تے پڑھیا آنے میں نہیں بولیا محمد ورگا مٹھا کسے بلایا ہی کوئی مٹھا کسے بلایا ہی نہیں تے میں بولیا ہی نہیں او بلایا ہی نہیں تے میں بولیا ہی نہیں ان کی دا دل کردہ رال کے میرے نالوں سے نبی دی نات پڑھے ان میں پڑھن لگا ہوں پتھراں تو کلمے پڑھا جاندہ ہے پڑھو یا نہ پڑھو مرضی اپنی ہے پر میں اس تو ہاتھ کھڑے کروائے نے کوئی میرا دل کردہ جدو قیامت نو نبی پاک دے نات خانہ دی لسٹ بنے نا اور جتھے اتے حضرت حسان بن ثابت دا نام لکھیا ہوئے ویچ کدھر تیرا میرا نام بھی لکھیا ہوئے ہاتھوں بندہ کھڑے کرے جنہیں نبی پاک دی نات پڑھنی ہے بھائی دیکھو بلا کننے نہیں کھڑا کیتا ہاتھ اتھے رکھیا جو ہنی میں نہیں کرنے لہرا کے نا تو سارے مل کے میرے نال پڑھیے او پتھراں تو کلمے بڑا جان دائے تے سکی آنکھ جورا اگا جان دائے او پتھراں تو کلمے بڑا جان دائے تے سکی آنکھ جورا اگا جان دائے او ترا جان دائے او ڈبے بیڑے ترا جان دائے او ڈبے بیڑے
کرا جاندا ہے کہ گونگیاں تھی گلا کرا جاندا ہے او گونگیاں تھی گلا کرا جاندا ہے او پتھراں تو کلمے ہن میں تہاڈی آواز سنی ہے تسی پڑھو میں سننا وا او پتھراں ایک منٹ میں ویکھ لیا کئی نہیں پڑھے تے ہاتھ نہیں کھڑے کیتے او شرما رہے نے گالا کٹ دیا شرما لیا کرو جھوٹ بول دیا شرما لیا کرو پھر نبی دی نعت پڑھ دیا کادا شرمانا میرے بابا جی تاجدار چورا شریف کدے کدے جملہ فرما دے سن پٹھ پوے او سونا جڑا کناں نو کھاوے او مائی وڈیری نے کن وچ سونے دی بالی پہنی ہوئے نا بندہ پہنے ہوئے تے کن گل جائے نا تے او سونا اتار کے سٹ دیندی کہندی پٹھ پوے سونا جڑا کناں نو کھاوے تے آ فرما دے سن پٹھ پوے او زبان جڑی نبی دی نعت ہی نہ پڑھے کی کرنی او زبان جڑی مصطفیٰ دی نعت واری چپ روے تے حضور دی نعت ہی نہ پڑھے جنہوں لگدا ہے نا میں کمائی تے پالنا او روے چپ تے جنہوں لگدا ہے نا میرا لنگر مدینے ہو آندا ہے او بندہ ہاتھ کھڑا کرے بھائی او بندہ جنہوں لگدا ہے میں کھاندا ہی مصطفیٰ دا صدقہ او بندہ ان سارے مل کے میرے نال پڑھیے او پتھراں تو کلمے بڑا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا ہے او ڈبے بیڑے کرا جاندا ہے او ڈبے بیڑے کرا جاندا ہے کہ گونگیاں تھی گلا کرا جاندا ہے او گونگیاں تھی گلا کرا جاندا ہے ہن تہاڈی آواز سنیے پڑھو او پتھراں تے سکیاں کھجوراں اگا جاندا ہے شاہ جی او ڈبے بیڑے کرا جاندا ہے او ڈبے بیڑے کرا جاندا ہے تے گونگیاں تھی گلا کرا جاندا ہے او گونگیاں تھی گلا کرا جاندا ہے او پتھراں تو کلمے بڑا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا زندہ باد زندہ باد آل رسول نسل رسول خون بطول حضرت پیر سید طلحہ شاہ صاحب بھی تشریف فرمانے اسٹیج دی زینتن سید احمد رضا شاہ صاحب بخاری تاجدار ڈونگے شریف بھی تشریف فرمانے علماء کرام بھی میرے دائم بھائی تشریف فرمانے گرامی قدر حضرات او ایڈا مٹھا بول دا او دے ویچ رب بول دا ساڈا بچہ بولے کڈا سونا لگ دے ہے نا ساڈا بچہ جنی وار بولے نا ماں اونی وار کہندی ہے صدقے جاواں ساڈا بچہ بولے تے باپ کہندا میں قربان جاواں بہنا کہندی ہے بلہاری جائیے ساڈے ویر ورگا بول دے کوئی نہیں پر جدو آئی نا او دے محبوب دے بولن دی واری جڑی ماں نے صدقے جانا سی او ماں مکے پہ واسدی تے حضور اما حلیمہ دے ویڑے او بنو سعد قبیلے پہ واسدے
قربان جان والا باپ سر تے کونی تے بلحالی جان والی بہن ہے ہی کوئی نہیں تے نبی نے رو کے تے آسمان بلوے کے عرض کی تھی ہن میں بولیا تے واری تے صدقے تے قربان کون جاوے گا تو آواز آئی سونیا تو ایک باری بولتے سہی ہن پڑھا قرآن اگے کی ہویا بے مرشد نال میں کدے بولیا نہیں تے مرشد والا بولے سبحان اللہ ہاتھ اپنا بھی چکنا ہے تے نادے نو بھی جگانا ہے تے وہ ہاتھ چاہ کے اچھا بولو سبحان اللہ ہو سکتا ہے کسی پڑھے لکھے نوجوان دے ذہن چ خیال آ جاوے اے نقیب اے خطیب اے نعت خان جڑے بھی ہوندے نے ہاتھ کیوں کھڑے کروا لیندے نے اور میں تانوں دس داواں کہ اسی کیوں ہاتھ کھڑے کروانے ہاں اللہ نے سورہ یاسین وچ فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماتا قیامت نو زباناں بند ہو جان گیاں ہاتھ بولن گے تے میرا جی کردہ جدو اللہ قیامت نو توہاڈے اور میرے ہاتھ نو پوچھے کہ بندہ تیرے نال کی کردہ سی تے ہاتھ اے نہ کہے یا اللہ اے دودھ چ پانی پا لیندا سی نہیں ہاتھ کہے یا اللہ معاف کر دے جو بھی کردہ سی جدو تیرے ماہی دا نام ہوندا سی میں اونچا ہو کے سبحان اللہ کہندا سا اس ہاتھ نو بخشش دا وسیلہ بناؤ تے اونچا بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا وکیلہ یا رب اللہ أولئك هم لا يؤمنون إنه لقول رسول كريم وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى اللہ نے فرمایا کملی والے آؤ کی ہویا جے صدقے جان بلی ماں کوئی نہیں قربان جان بلا باپ کوئی نہیں بلہاری جان بلیاں بہنا کوئی نہیں فرمایا وکیلی ہی تیری بولی دی قسم ہے ایک باری بولتے صحیح میں تمہیں جگ قربان کر دیواں فرمایا تو بول میں سارے دو جگ تیرے بول تو قربان کراں گولڑے دا تاجدار پیر مہر علی شاہ تڑپیا حضرت پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ چشتی نظامی سیالوی آپ فرما دینے سارا عالم قربان تیرے ایک مٹھڑے بول تو سارا عالم قربان تیرے ایک مٹھڑے بول تو تن من واراں اس انوکھے ڈھول تو میرے ملت دے نوجوانوں پتہ لگیا قرآن میرے نبی دیاں مٹھیاں مٹھیاں بولیاں دا نام ہے آؤ ہن میں تو ہنو قرآن دا تعارف کرایا کہ قرآن ساڑھے نبی دی بولی دا نام ہے آؤ ہن میں تو ہنو دساں قرآن چاہے کی اور اچھا بولو پڑھاں قرآن کے قرآن دے وچ کی ہے کیونکہ میں قرآن دی تے صحابہ قرآن دی عظمت بیان کرنی میں ساری قرآن چوئے میں تو انہوں نال قرآن مجید سنائی جاواں آئیے سنیے قرآن چکیے حضرت امام احمد بن حنبل کو لکھا بابا آیات آکے کہنے لگا حضور میں جدو جبان سا اللہ نے میں بیٹی عطا کی تھی تے میں اتنا امیر انسان سا کہ میں اپنے دل چ منت مان لئی سکھنا سکھ لئی نظر مان لئی کہ جدو میری بیٹی جوان ہوئے گی تے دی شادی کراں گا تے انہوں جہیز چکائے آدھی سارا کچھ دیواں گا ہر چیز دیواں گا تے آپ نے فرمایا بابا ہون کیوں آئے ہیں عرض کی تھی آج بیٹی دی شادی دا دن آ گیا ادو میرے ورگا امیر کوئی نہیں سی آج میرے ورگا غریب کوئی نہیں تے میں اپنی بیٹی نو کی دیواں منت پوری کرنی ہے آپ نے فرمایا بابا جا اپنی بیٹی نو جہیز رب دا قرآن دے دے سمجھی ساری کائنات دے دیتی ہے پتہ لگیا قرآن وچ ساری کائنات پڑھا قرآن اور اچھا بولو سبحان اللہ اجے میں صرف تو قرآن دا تعارف کرا رہے ہیں اجے میں صاحب قرآن دی عظمت قرآن ہی کیوں سنانی ہے پھر تے قرآن تے صاحب قرآن دی جڑے آپس چ رشتہ پھر میں تانوں او سنانا ہے پھر امت دی آج جڑی زبو حالی ہے آج کیوں لوگ قرآن جلا رہے تھے کیوں قرآن دی توہین نہ کر رہے تھے صاحب قرآن دی توہین کر رہے ادھے تے بھی میں انشاءاللہ چند کلمات آپ احباب دے گوش گزار کرنے نے شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات میری ملت دے نوجوانوں سنیے قرآن اللہ نے رجا فرمایا والا رتبی ولا یابسن اللہ فی کتاب مبین کل صغیر و کبیر مستتر ونزلنا علیک الکتاب تبیانا لکل شیء ولا اصغر من ذلك ولا
اکبر الا فی کتاب مبین کل فی کتاب مبین پروردگار نے ارشاد فرمایا کائنات کو خشک تے تر چیز ایسی نہیں جدا ذکر قرآن دے اندر نہ ہوئے فرمایا ولا اصغر من ذلك ولا اکبر الا فی کتاب مبین فرمایا کائنات کو چھوٹی بڑی چیز ایسی نہیں جدا ذکر قرآن دے اندر نہ ہوئے نوجوانوں ناروبا دے رہنے وال اللہ نے مقدموں کا دیتی فرمایا کلن فی کتاب مبین اللہ نے فرمایا سارا کچھ قرآن میں چھے بھائی سارا کچھ قرآن میں چھے سارا کچھ قرآن میں چھے قرآن محمد سینے سارا کچھ قرآن میں چھے تے قرآن مصطفیٰ دے سینے ویچے پتہ لگیا سینہ مصطفیٰ سارے خزانے دا محور تے منبع ہے جدے وچ رب نے سارے خزانے رکھ دیتے اللہ نے قرآن چا فرمایا سارا کچھ قرآن وچے مولا علی المرتضی شیر خدا فرماتے نے جو کچھ قرآن چے وہ سارا کٹھا کر کے اللہ نے سورہ فاتحہ چ رکھ دیتا فرماتے نے پھر جو کچھ سورہ فاتحہ دے اندر ہے وہ سارا کٹھا کر کے اللہ نے بسم اللہ الرحمن الرحیم دے اندر رکھ دیتا فرماتے نے جو کچھ بسم اللہ دے اندر ہے وہ سارا کٹھا کر کے اللہ نے بسم اللہ دی با دے اندر رکھ دیتا پھر جو کچھ بسم اللہ دی با دے اندر ہے وہ کٹھا کر کے وہ جڑا بسم اللہ دی با دے نیچے نقطہ ہے نا اللہ نے اس نقطہ چ رکھ دیتا کہ مولا علی فرماتے نے انن نقطہ تو تحت البا فرماتے نے او جڑا بسم اللہ دی با دے نیچے نقطہ نا اس نقطے دا نا علی ہے اس نقطے دا نا علی ہے علی ہوئے جنہیں نبی کو لو پڑھے نبی ہوئے جنہیں رب تو پڑھے الرحمن علم القرآن خلق الانسان فرمایا اور رحمان جنہیں یار نو قرآن پڑھایا یا اللہ کدو پڑھایا فرمایا علم القرآن خلق الانسان فرمایا انسان بعد چ بنایا محمد نو قرآن پہلے پڑھایا سی تیرا تے میرا اج نشان بھی نہیں سی جدو رب نے محمد نو قرآن پڑھا دیتا اچھا نبی نے رب کو لو پڑھیا علی نے نبی کو لو پڑھیا ایک گل میں مولا علی دینا تو ان پہلے سنا لما کہ او علی جنہیں نبی کو لو پڑھیا ہے تو سا عابد حسین خیال صاحب کو کتنی ہنسی گفتگو مولا علی دے علم تے سنی شاہ جی قبلہ کہ بندہ آگیا مولا علی کو لاکنتے بیٹھ کے کہنے لگا علی تو نبی دے علم دے شہر دا دروازے فرما جی کہنے لگا میں تینوں 10 سوال پوچھنے نے بڑے مشکل تھے تینوں ایک دا جواب بھی نہیں ہونا مولا علی نے فرمایا میرا نام علی ہے میں دنیا دے سکول دا نہیں پڑھیا محمد دے سکول دا پڑھیا انہیں آکھیا علی سوال بڑے مشکل نے 10 سوال نے تینوں جواب نہیں ہونا ناروبال دے نوجوانوں امام حسن او ویڑج پہ کھیل دے سن اجے بچپن امام حسن دا مولا علی فرما لگے حسن بیٹا ذرا ادھر آؤ حضرت امام حسن آکے اپنے بابا جان دی گود جو بیٹھ گئے تے مولا علی اس بندے نو فرما لگے او جڑے تیرے مشکل سوال نے نا او میرے حسن کو لوں پوچھ لائے انہیں آکھیا علی اے بچہ ہے میں تے جڑے سوال ہے کیا تینوں بھی جواب نہیں ہونا اے تے بچہ ہے فرمایا بچہ ہے پر علی دا بچہ ہے فرمایا تو اپنے سوال میرے حسن کو لو پوچھ اے کو سیدزادے انہاں سادات دی اولاد بیٹھے اور میری ملت دے نوجوانوں سے نوجوان نے نا حضرت امام حسن دا بچپن بیکھے تھے کہنے لگا سوال پوچھا حضرت امام حسن فرماتے نے جی پوچھو کہنے لگا پہلا سوال ہے بے کہ اللہ نے کائنات دی سب تو طاقتور تے سخت چیز کی بنائی ہے امام حسن فرماتے نے پتھر کہنے لگا رب نے پتھر نالو سخت تے طاقتور کی بنایا فرمایا لوہا کیونکہ وہ پتھر نو بھی توڑ دے رہے کہنے لگا لوہے نالو سخت تے شدید کیے فرمایا آگ جڑی لوہے نو پگھلا دے دیئے کہنے لگا آگ نالو طاقتور کیے فرمایا
فرمایا پانی جڑا اگ نو بجھا دیندا ہے، کہنے لگا پانی نالو طاقتور کی ہے۔ امام حسن فرما لگے بادل جڑے پانی نو اٹھا کے پھر دے رہندے نے، کہنے لگا بدلہ نالو سخت طاقتور کی ہے۔ فرمایا ہوا جڑی بدلہ نو اڑائی پھر دیئے، کہنے لگا ہوا نالو طاقتور کی ہے۔ فرمایا ہوا دا فرشتہ جڑا بس حکم ہی دیندا تے ہوا ٹر پیندی ہے، انہیں آکھیا ہوا دے فرشتے نال طاقتور کی ہے۔ فرمایا اسرائیل تے ملک الموت موت دا فرشتہ جنہیں ہوا دے فرشتے نو بھی مار دینا ہے، کہنے لگا ملک الموت نالو سخت شدید تے طاقتور کی ہے۔ فرمایا موت جنہیں ملک الموت نو بھی مار دینا ہے، تے کہنے لگا اس موت نالو سخت کی ہے تے شدید تے طاقتور کی ہے۔ فرمایا میرے رب دا حکم، وہ بندہ اٹھ کے ٹر پیا تے کہنے لگا اینا دیتے بچیاں دا اے حال ہے۔ اینا دیتے بچیاں دا اے حال ہے۔ ہائے ہائے ہائے، ایک گل ہور سنا دے ماں اجے میں شروع ہویا تو توڑا اے حال ہے۔ اجے میں تیرا تعارف کروان لگا، کئیاں دا رنگ اڑ کے لگدا سی سا فجر پڑھا کے جانی ہے، نہیں میں جان چھڑ دے مگا بندے پھر بھی متھے لگنا ہوتا ہے۔ اے دیکھ لو کیمرے گلو کتنے لگے نے، ایک کوئی علی پور چٹھے تو آیا ہے، کوئی گجرہ والیوں آیا ہے، کوئی سرگودے تو آیا ہے۔ انہیں سارے میں جے گھر نہیں پہنچتا تے روزانہ میری تقریر یوٹیوب تے اپلوڈ کر دیں دن تے سوشل میڈیا تے تساں سن لینا ہے تے پوری دنیا سن لینا ہے۔ تے انہاں کہنا ساڑھے کو لے نہیں سبحان اللہ کروائی جاندے ہوتے ناروال والے توڑے کو بول دے ہی نہیں پہ۔ یہ توڑی بھی عزت دا معاملہ روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ۔ وہ میں رحیم یار کر گیا تے میں آکھیا روند نہ مارو، وہ ایک دوسرے نے پوچھن لگ پہ روند کی ہوندہ ہے؟ تو آنو تے پتا تُسی مار دے رہن دے ہیں، لہذا روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ، ہاتھ چاہ کے بولو سبحان اللہ۔ امام حسن کو لے کے بندہ آیا تے آکے کہنے لگا حضور میریاں بیٹیاں ہیں پر پتر کوئی نہیں، تے حضور دعا کرو اللہ میں نے پتر دے وے، تے اللہ نے میں نے دولت بڑی دیتی، بیٹیاں بھی دیتیاں، بیٹا نہیں، تے حضور کوئی وظیفہ دیو نا اللہ میں نے بیٹا دے وے۔ سنو پیران دے پیر تے علی دے پتر دا وظیفہ بے اولاد لوگاں واسطے جڑے پتر دی خواہش رکھتے نے۔ امام حسن نے فرمایا استغفر اللہ پڑھیا کر، جنہ دے گھر بیٹے نہیں نا صوفیاء فرما دینے کہ جڑی میاں تے بی بی رل کے روزانہ استغفر اللہ 1100 مرتبہ اس نیت نال پڑھے کہ اللہ بیٹا عطا فرما دے، اللہ ضرور بیٹا عطا کر دے۔ رب حب لی من الصالحین دعا 313 مرتبہ پڑھیا کرن، اللہ بیٹا ضرور عطا کر دے گا۔ او بندہ گیا تھی کہ ہور آ گیا، انہیں عرض کی تھی حضور میرے علاقے چھ بارش نہیں ہو رہی تھی کو وظیفہ دو سو۔ امام حسن انہوں بھی فرما دینے تو بھی استغفر اللہ پڑھیا کر۔ او بندہ گیا کہ ہور آ گیا، انہیں عرض کی تھی حضور میرے گھر چھ بیماری نہیں جاندی کو وظیفہ دیو۔ امام حسن انہوں بھی فرما دینے استغفر اللہ پڑھیا کر۔ او گیا کہ ہور آ گیا، انہیں عرض کی تھی میری کمائی چھ برکت کوئی نہیں۔ امام حسن فرما دینے تو بھی استغفر اللہ پڑھیا کر۔ او گیا کہ ہور آ گیا، انہیں عرض کی تھی لاجپال میں کسانہ تے میری فصل ٹھیک نہیں ہوندی کو وظیفہ دیو۔ آپ نے فرما تو بھی استغفر اللہ پڑھیا کر۔ ایک 5 بندے گئے نا تے امام حسن دا خلیفہ تے مرید کول بیٹھا سی، انہیں عرض کی تھی لاجپالا یہ بیماریاں 5 تے دوائی ایک کوئی، بیماریاں 5 تے دوائی ایک کوئی۔ امام حسن فرمان لگے دوائی میں کولوں نہیں دیتی، میں رب دے قرآن چو دیتی ہے۔ انہیں آکھا جی قرآن کی کہندہ ہے؟ اس ویلے امام حسن نے قرآن دی ایک آیت پڑھی، آنکھو سبحان اللہ تے میں بھی پڑھا، ہور اچھا بولو سبحان اللہ۔ آپ نے فرمایا اللہ کہندہ استغفروا ربکم انہو کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم بأموال وبنین ویجعل لکم جنات ویجعل لکم انہارا۔ فرمایا اللہ دے قرآن نہ 5 بیماریاں دا ایو علاج دسے آئے۔ انہیں عرض کی تھی لاجپالا تیری بڑی شان ہے، ہر گل دا جواب قرآن چو دیں دے ہوں۔ فرمایا کیوں نہ قرآن چو جواب دے ماں، او دی زبان چوس دارے ہوں دی دے اتے قرآن نادل ہندارے او جڑے محمد دی زبان چوسن اونا دا حال ہے، تے جڑے نبی دی زبان چ رب بولے۔ ظہوری مرحوم نے آکھا سی دتا جڑا عقلاں وچ نہ آوے تے عقل خدا نے اینی دتی علماں وچ نہ آوے۔
وہ جدے سینے تے قرآن نازل ہوئے. ایک گل ہور نہ لطف دی سنا دے میں یاد آ گئی. چلو تسی نہیں بولے پھر کدے سنا دے آگے. کئی بیلی گھروں ہی صلاح کر کے ہوندے نے مولوی ٹیل لا لے میں نہیں بولنا. میں نے 23 سال ہو گئے خطابت کر دیا, یقین کرو انہوں نے میں بھی نہیں بلا سکیا. جڑے بغیر صلاح دے آئے او بولو سبحان اللہ. یا اللہ جڑا اس تو اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کیا کہ بلاوے کرے. ہونے لگ پتہ نہیں جانا. امی نو تے شاہ جی کہندہ رواج نہیں رہا تے ابو نو کوئی ایک ہی بندہ جنہوں جی کہندے ہو او تو انہوں پتہ ہی ہے. کئی بیلی جیاں نو جی کہی جاندے. میں اے نہیں کہندہ بالان دی مانو جی نہ آکھو پر اپنی امی نو بھی جی آکھیا کرو. یا اللہ جڑا اچھا بولے اپنی امی نو جی کہہ کے بلاوے کرے. جڑا اس تو اچھا بولے 5 وقت دا بعد جماعت نمازی ہو جاوے. یا اللہ جڑا اس تو اچھا بولے آج صغیرہ کبیرہ سارے گناہ معاف کرا کے جاوے. امام حسن سفید رنگ دا سوٹ پاکے نا عید دن بیٹھے, عید والا دن تے آپ دی نوکرانی سالن دا کٹورا لے کے آئی تو انہوں ٹھوکر لگی تو سالن دا کٹورا امام حسن دے کپڑیاں تو ڈل گیا. آپ نے بڑے غصے تے جلال نہ نوکرانی والے ویکھیا. جب نوکرانی ڈر کے نا قرآن پڑھن لگ پئی تو قرآن پڑھ کے نوکرانی کہنے لگی والقادمین الغیظ, کہنے لگی مومن غصہ پی جاندے نے. امام حسن نو غصہ بڑا سی پر جدوں نے قرآن دی آیت پڑھی فرمایا جن جا میں غصہ پی گیا. نوکرانی بڑی سیانیوں نے آیت دے اگلے الفاظ پڑھے, کہنے لگی والعافین عن الناس, جیڑے مومنوں دے نے لوگاں نو معاف کر دیں دے. امام حسن فرما دے نے جا میں غصہ بھی پی گیا معاف بھی کیتا. نوکرانی بڑی سیانی انہیں آیت دے اگلے لفظ پڑھے, کہنے لگی واللہ یحب المحسنین, مومن لوگاں دے احسان بھی کر دینے. امام حسن نے فرمایا جا میں غصہ بھی پی گیا, جا میں تینوں معاف بھی کیتا, جا احسان کیتا تینوں آزاد کیتا. ناروال والے ہوں او جنہ دے نوکرانوں اینا قرآن ہوں دیں جنہ محمد تو پڑھے سی انہاں نو کنا کو قرآن ہوندا ہے. جنہاں نے محمد تو پڑھیا انہاں نو کنا کو قرآن ہوندا ہوگا. اج اپنے گرے بانچ اسی جھاتی پا کے دیکھیے سانو کنا کو قرآن ہوندا. ساڑھے سینے ویران گھر دی طرح ہوگا. اج میری ملت دے نوجوانوں انڈیا دے گانے تے آندے نے پر قرآن دی ایک صورت نہیں ہوندی. صبح صبح گھراں چو جدو قرآن دی پڑھن دی آواز ہوندی سی نا انہاں گھراں چو برکت ہوندی سی. ایک گھر دا فرد کماندہ سی سارے کھاندے سن, ان سارے کماندے نے تے برکت کوئی نہیں, کیونکہ صبح اٹھ کے گھراں میں قرآن نہیں پڑھیا جا رہے. صبح اٹھ کے روزانہ گھراں چو گانے سنے جا رہے, ڈرامے دیکھے جا رہے, فلماں دیکھیاں جا رہی ہیں. میرے تے تو ہاڑے بچپن دے اندر وہ دور سی جدو ساڑیاں مائیاں تے ساڑے بابے گھر چ قرآن پڑھ دے سان تے گلی وچ قرآن پڑھن دی آواز آندی سی. ہن میرا دل دکھ دے میں کدے بازار چ گزراں تے جتھوں قرآن دی آواز آنی چاہتی سی نا اتھوں گانے دی آواز آندی دی. بے برکتی ہو گئی گھراں دے اندر. اسی قرآن تو بھی دور ہو گئے تے صاحب قرآن تو بھی دور ہو گئے. میری ملت دے نوجوانوں کدے رات 2:30 بجے بھی جاؤ نا داتا صاحب, بابا فرید, سلطان باہو, میاں محمد بخش, چورا شریف, علی پور شریف, رات 2:30-3 بجے بھی جاؤ تے کوئی نہ کوئی بیٹھ کے قرآن ضرور پڑھدا ہوندا ہے. پتہ کیوں؟ اس واسطے کہ جڑے قرآن پڑھ دے ٹر جاندے نا انہاں دیاں قبراں تے قرآن ہی پڑھیا جاندا ہے. تو قرآن پڑھ کے جاویں, قرآن پڑھ کے جاویں تاکہ تیری قبر تے کو قرآن پڑھنے والا ہوئے. امام حسین نے نیزے دی نوک تے قرآن پڑھیا. پتہ کیوں؟ کیونکہ ماں نے لوریاں قرآن دیا دیتی آسا, وہ پھر نیزے دی نوک تے قرآن پڑھ دے. اپنے گھرانو قرآن دی تلاوت نہ سجاؤ, اپنے گھرانو قبرستان نہ بناؤ, اپنے سینے نو اجاڑ نہ دیو, اپنے سینے جو قرآن دی کوئی نہ کوئی آیت دا نور رکھو. قرآن بڑا وفادار, جڑا ادنال بے وفائی کرے قرآن انہوں منہ نہیں لگاندہ تے جڑا ادنال وفا کرے نا پامیں صدیاں گزر جانا انہوں دیاں قبران تے قرآن ہی پڑھیا جاندہ. میری ملت دے نوجوانوں پڑھا قرآن, ہو رچا بولو سبحان اللہ.
شاہ جی چاہتے ہیں کہ میں قرآن پڑھی جاؤں. نوجوانوں اج اساں تے حضور دی چہرہ انور دی تلاوت نہیں کیتی، اساں حضور دی زیارت نہیں نہ کیتی، پر اج ساڈے کول قرآن ہے. یہ قرآن پڑھ کے دیکھ. اللہ نے رجا فرمایا والضحى واللیل اذا سجى ما ودعك ربك وما قلى. اللہ نے یار دی زلف دا ذکر قرآن دے اندر کیتا. نوجوانوں دی زلف دا ذکر قرآن دے اندر، او دے چہرے والضحى دا ذکر قرآن دے اندر، او دی ماں داغ دی اکھ دا ذکر قرآن دے اندر، او دے یوحا دے لباں دا ذکر قرآن دے اندر، او دی وما ینطق دی زبان دا ذکر قرآن دے اندر، او دی سما دا ذکر قرآن دے اندر، او دے علم نشرا سینے دا ذکر قرآن دے اندر، او دی وودانا انکا بزرک دی کنڈ مبارک دا ذکر قرآن چے، او دے ید اللہ والے ہتھاں دا ذکر قرآن چے، او دی لا اقسم دی ٹور دا ذکر قرآن چے، او دے مکے دا ذکر قرآن چے، او دے مدینہ دا ذکر قرآن چے، او دی ماں دا ذکر قرآن چے، او دے باپ دا ذکر قرآن چے، او دے یاراں دا ذکر قرآن چے، او دے صحابہ دا ذکر قرآن چے، او دی آل دا ذکر قرآن چے، او دے ذکر دا ذکر قرآن چے، او دی رسالت دا ذکر قرآن اندر، او دی نبوت دا ذکر قرآن چے، او دی تبلیغ دا ذکر قرآن چے، او دے بچپن دا ذکر قرآن چے، او دے میلاد دا ذکر قرآن چے، او دی معراج دا ذکر قرآن چے، او دی نماز دا ذکر قرآن چے، او دے روزے دا ذکر قرآن چے، او دے یاراں دا ذکر قرآن چے، او دے خاندان دا ذکر قرآن چے، او دے غلاماں دے امت دا ذکر قرآن چے. پتہ لگے آئی اللہ فرماندا ہے ایمان والے تو تے محمد دا چہرہ نہیں ویکھیا، پر قرآن دیاں سورتاں پڑھدا جاویں گا وچ محمد دی صورت نظری آ جائے. قرآن دی صورت پڑھیں گا تینوں محمد دی صورت نظری آوے گی. جب تو چاہنا تینوں چہرہ مصطفیٰ دی جھلک نظری آوے، پھر رب دا قرآن پڑھ، تینوں محمد دا ٹوٹل سراپا قرآن چ نظری آ جائے گا. اللہ نے سارا کچھ قرآن چ بیان کر دیتا. نوجوانوں